اللہ وحسن الجزاء۔ یہ تھے آپ کے سامنے حافظ محمد صدیق، متعلم مرکز الاسلامی اہل حدیث دریا خان۔ آپ کے سامنے اب نعت مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے تشریف لاتے ہیں تحصیل دریا خان کے ناظم تبلیغ مرکز جمعیت اہل حدیث محترم جناب مولانا شبیر صدیقی صاحب۔ وہ آئیں اور اپنے بہترین آواز کے ساتھ ہم سب کے دلوں کو منور فرمائیں۔ درود پاک پڑھنے من سچا منشور اے حدیث تے قرآن، من سچا منشور اے حدیث تے قرآن، من سچا منشور اے حدیث تے قرآن، اے جمعیت الحدیث دا ہے اونچائی نشان، من سچا منشور اے حدیث تے قرآن، من سچا منشور اے حدیث تے قرآن، اے جمعیت الحدیث دا ہے اونچائی نشان، من سچا منشور اے حدیث تے قرآن، اے مسئلہ توحید والا سب نو سونا، اے مسئلہ توحید والا سب نو سونا، جے جھکنے سر ایک رب نو جھکا، جے جھکنے سر ایک رب نو جھکا، در غیر دے جھکیوں نہیں رہنا ایمان، من سچا منشور اے حدیث تے قرآن، من سچا منشور اے حدیث تے قرآن، پیارے مدنی کریم دا مقام من لے، پیارے مدنی کریم دا مقام من لے، تے اسی طرح اونچا اے نظام من لے، تے اسی طرح اونچا اے نظام من لے، دین اوہ کافی جیڑا اے حضور دا فرمان، من سچا منشور اے حدیث تے قرآن، اے جمعیت الحدیث دا اے اونچائی نشان، من سچا منشور اے حدیث تے قرآن، اے شریعت دا فیصلہ اٹل ہو گیا، اے شریعت دا فیصلہ اٹل ہو گیا، پہلے دن تو اے مسئلہ بھی حل ہو گیا، پہلے دن تو ہی مسئلہ حل ہو گیا، جیڑا ہو لے آوے دین بندہ ہو نادان، من سچا منشور اے حدیث تے قرآن، من سچا منشور اے حدیث تے قرآن، سارے علماء دی رب نے بنائی اونچی شان، سارے علماء دی رب نے بنائی اونچی شان، صرف حدیث تے قرآن کر دے بیان، صرف حدیث تے قرآن کر دے بیان، ساڈا واعظ قرآن علامہ سیف اللہ خان، من سچا منشور اے حدیث تے قرآن، اے جمعیت الحدیث دا اے اونچائی نشان، من سچا منشور اے حدیث تے قرآن، جو علامہ صاحب خطبہ خطاب رکھدا، جو علامہ صاحب خطبہ خطاب رکھدا، نہیں غیرہ وچ ایندا کوئی جواب رکھدا، نہیں غیرہ وچ ایندا کوئی جواب رکھدا، منے اپنا بیگانہ ایندا زور بیان، من سچا منشور اے حدیث تے قرآن، اے جمعیت الحدیث دا اے اونچائی نشان، من سچا منشور اے حدیث تے قرآن، چھاڑو فرقاں دی بات سنو ساڈا اے پیغام، چھاڑو فرقاں دی بات سنو ساڈا اے پیغام، چل سی ملک وچ قرآن تے حدیث دا نظام، چل سی ملک وچ قرآن تے حدیث دا نظام، سارے ملک وچ اے او اہل حدیثاں دا اعلان، من سچا
منشور اے حدیث تے قرآن من سچا منشور اے حدیث تے قرآن اے جمعیت الحدیث دا اے اچائی نشان من سچا منشور اے حدیث تے قرآن ہوں تمہارے سامنے